راشد صاحب اللہ تعالیٰ ان کی حفاظت فرمائے تشریف لاتے ہیں اور اپنے خیالات کا اظہار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَاذْكُرُوهُ كَمَا هَدَاكُمْ وَإِن كُنتُم مِّن قَبْلِهِ لَمِنَ الضَّالِّينَ۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال اہل حدیث کانفرنس نہایت کامیابی دے نال اختتامی مراحل دی طرف جاری و ساری۔ جو خطابات اصل دے اندر سنانے مقصود سن، اللہ دی توفیق دے نال وہ سارے خطابات ہو چکے ہیں اور رات کا کافی حصہ بھی چکے ہیں۔ بلا تاخیر بلا تمہید چند اہم گزارشات کتاب و سنت دی روشنی چوں تواڈے پیش خدمت کر کے میں دعا کر دیاں۔ جڑے ساتھی تھک چکے نے یا جنہ تے نیند غالب آ چکی ہے، اگر وہ آرام کرنا چاہتے نے تو بلا جھجک وہ جا سکتے ہیں، لیکن شور شرابہ نہ کرو، یہ موج میلہ نہیں۔ تواڈیاں آوازاں سٹیج تک آ رہی نے، بہت بڑی بد نصیبی ہے کہ 6 گھنٹے تو تسی علماء نو سن کے کانفرنس اندر ہی ایک بہت غیر سنجیدہ حرکات کر رہے ہو۔ خاموشی اختیار کرو۔ جنہ ساتھیاں کوئی ضروری بات کرنی ہے دروازے تو باہر چلے جاؤ۔ اللہ دی رحمت دے فرشتے موجود نے، اینڈ جڑا ہے نا وہ اچھا ہونا چاہیے۔ جو سنیا سنایا ہے وہ تے عمل دی کوشش کرو۔ رسول رحمت علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ مسافر دی دعا رد نہیں کرتا۔ جنہ نے آئندہ پروگرام رکھے ہے، سنے سنایا ہے، میں سب لی دعا کرنا اللہ نور دا ویلا ہے، قبولیت دا ویلا ہے۔ اللہ ساڈا یہ پروگرام قبول کر کے سانو بار بار بیت اللہ دے حج نصیب فرما۔ اللہ بار بار بیت اللہ دے عمر نصیب فرما۔ الہ العالمین نور اور قبولیت دا ویلا ہے۔ کوئی بھی بے کس بے بس بے اولاد پریشان تنگ دست جڑی بھی آس اور امید لے کے آیا ہے، اللہ اپنی رحمت دے نال او دی نیک مراد نو پوریا فرما دے۔ اور تیسری دعا ہے کہ اللہ پاک سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ حضرات ذی وقار، ماشاءاللہ عشاء تو لے کے رات دے 2:15 بجے تک کچھ علماء نو سنیا۔ اگر کوئی بندہ کل پرسوں ترسوں اگلے ہفتے کسی بھی موقع تے تواڈے کولوں سوال کر لے کہ تسی اپنے آپ نو اہل حق سمجھدے ہو، تواڈے کول دلیل کی ہے، تواڈے کول ثبوت کی ہے، تو علماء کرام نے عشاء تو لے کے 2:15 بجے تک جو کچھ بیان کیتا ہے انہوں میں 3 حصے اندر تقسیم کر کے بڑے ہی اختصار نال تواڈے پیش خدمت کر دینا۔ کسی بھی مارکیٹ، کسی بھی دکان، کسی بھی ڈیرے، کسی بھی جگہ تے اپنے مسلک دی صداقت واسطے کسی عالم نو ٹیلی فون کرن دی ضرورت نہیں۔
ساڈے اہل حق ہون دیاں بہت نشانیاں قرآن اندر نے، احادیث اندر نے، لیکن صرف میں انشاءاللہ تواڈے سامنے 3 نشانیاں بیان کرنا۔ توجہ مرور ہے۔ سب تو پہلی نشانی کہ اسی ہی اللہ دی زمین تے اہل حق کیوں؟ یہ سب تو بڑی دلیل، یہ سب تو بڑا ثبوت کی ہے؟ تو اللہ دے فضل دے نال ساڈے اہل حق ہون دا سب تو بڑا ثبوت ہے کہ الحمدللہ اسی جنہیں بھی گناہگار، خطاکار، کم علم، کم عمل، جس حالت اندر بھی ہیں، الحمدللہ ساڈے اہل حق ہون دی پہلی نشانی ہے کہ اسی اللہ پاک دی توحید اندر خرابی نہیں کی۔ جنہیں خرابی نہیں کی ذرا آواز میرے تک آنی چاہیے، بیدار ہو کے ذرا جواب دیو، ہاں اچھی بولو، اسی توحید اندر خرابی کی تھی؟ ادھے بولے ہو، سارے بولو اللہ دے فضل نہ توحید چ خرابی کی تھی؟ جیڑا بندہ تو انہوں پوچھے جی تسی اہل حق کیوں ہو، تسی کہنا اسی توحید اندر کوئی خرابی نہیں کی تھی، اسی دربار نہیں بنائے، مزار نہیں بنایا، قبراں دی پوجا نہیں کی تھی، اسی قبراں نوں ملنا نہیں بنایا، فیکٹریاں نہیں بنایا، اسی 8-10 ہزار تے گزارا تے کر لینے، اونچی بولو قبراں دی کمائی کھاندے؟ سانو اللہ پاک نے اپنی رحمت دے نال اپنی سچی توحید دا پہرے دار بنایا، اسی توحید اندر خرابی نہیں کردے، اسی قبراں دی پوجا نہیں کردے۔ ویسے بھی نبی علیہ الصلوۃ والسلام دا 13 سالہ دور مکی، 10 سالہ دور مدنی، نبی علیہ السلام دی 23 سالہ سیرت پڑھ لو۔ نبی پاک نے کدی بھی کسی صحابی نو، کسی نبی یا صحابی دی قبر تے کلیا، اتنے چپ نہیں رہنا، کسی صحابی یا نبی دی قبر تے کلیا؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیٹے نالوں زیادہ عزت والی کیڑی قبر ہے پاکستان اندر؟ نبی پاک دے چاچے حمزہ بن عبد المطلب دی قبر نالوں کیڑی پاکیزہ تے حرمت والی قبر ہے پاکستان اندر؟ نبی علیہ السلام کو بڑے بڑے دکھی آئے، بڑے بڑے مقروض آئے، بڑے بڑے پریشان آئے۔ اہل حدیث کانفرنس سننے والوں، نبی پاک نے کدی کسی دکھی صحابی نو، کسی اپنے صحابی بیٹے، چچے یا کسی نبی ولی دی قبر تے نہیں کلیا۔ قرآن پاک پڑھ کے دیکھ لو، کدی اللہ پاک نے کیا ہے کہ سونے حبیب حضرت نوح علیہ السلام نے میری توحید دی خاطر 950 سال تکے کھاتے نے، انہاں دی قبر تے کوئی نظر نیاز لے کے جاؤ کہ تمہیں خیر پانی ہے ورنہ میں نہیں پانی، اللہ دے فضل نال خونج پا دیو، پاویں رات دے 2:15 دا ٹائم ہے، تہاڈی خیرت میرے تک پہنچنی چاہیے۔ نبی پاک کدی بھی نظر نیاز لے کے حضرت نوح دی قبر تے گئے نہیں۔ نعرہ تکبیر، اللہ اکبر، عقیدہ توحید زندہ باد، شان رسالت زندہ باد، عظمت مصطفیٰ زندہ باد، شان صحابہ زندہ باد، قوم صحابہ زندہ باد، حافظ عبدالمنان رازق صاحب زندہ باد۔ سیدنا ابراہیم علیہ السلام دا کنا شان ہے، کنا مقام ہے، یہ گلاں یاد کر لو، لوگاں نو سمجھاؤ۔ اس وقت سب تو بڑا ایشو ہے کہ لوگاں نو شرک تو بچایا جائے۔ شرک تو بچاؤں دا مطلب ہے تسی لوگاں نو جہنم تو بچا لیا۔ حضرت ابراہیم علیہ السلام دا کڈا اچھا نام ہے، درود اندر نام ہے، قرآن اندر نام ہے، پوری سورت ابراہیم ہے، لیکن نبی علیہ السلام کدی بھی سیدنا ابراہیم دی قبر تے نہیں گئے، کدی نبی پاک نے نہیں آکھیا اے جڑے میرے بدری صحابی نے نا انہاں دی قبر تے چڑھاوا چڑھو رب تاں پت دے گا۔ یار جٹ زمیندار سیانے دیہاتی لوگ بیٹھے ہو، اے پیار محبت نال لوگاں نو گلاں سمجھاؤ۔ رب دی قسمیں محتاجاں دی محتاجی ویکھ کے، غریباں دی غربت ویکھ کے، عورتاں دی بے بسی ویکھ کے انہاں نو شرک ملایا جا رہا ہے۔ ساڈے اہل حق ہون دی سب تو بڑی نشانی اسی توحید اندر خرابی نہیں کیتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا 13 سالہ دور مکی، 10 سالہ دور مدنی۔ امان کرنا مینوں بول کے دسو، سبق یاد کرو، نبی پاک نے کسی بھی دکھی نو کدی کوئی چھلا دیتا؟ ادھے چوپو خیر ہے، کسی نو دھاگا دیتا؟ کسی نو کڑا دیتا؟ تے کسی نو نبی پاک نے تویز لکھ کے دیتا؟ نبی پاک کو جڑا بھی دکھی آیا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس دکھی نو اللہ دے نال جوڑیا ہے، یا نبی پاک نے نفل دی دعوت دیتی ہے یا نبی پاک نے ذکر دی دعوت دیتی ہے۔ 23 سالہ دور نبی علیہ السلام دا دیکھ لو، کوئی غیر اللہ دی نظر و نیاز نہیں،
کوئی ستاریاں دی پوجا نہیں. جتوں تک میری CD جائے تسی قبراں دی پوجا دا رونا روندے ہو. اللہ دی قسم تواڈے ملک چ ستاریاں دی پوجا بھی جاری ہے. کالجاں دے لڑکے کالجاں دیاں لڑکیاں دفتراں چ لوگ بیٹھے نے. تسی جڑا ماہنامہ ہے نا شوا یا فیملی میگزین پڑھ کے دیکھو وہ باقاعدہ ایک پیج آتا ہے. لڑکے دیکھتے ہیں آ میری عمر ہے, آ میری والدہ کا نام ہے, آ میری والد کا نام ہے, اینی میری عمر ہے, دسو میری مقدر دا ستارہ کیڑا ہے, میری شادی کدوں ہوئے گی, میری اولاد کدوں ہوئے گی, میرے حالات کدوں بہتر ہون گے. وہ بابا جڑا بیٹھا نا وہ حساب لا کے دسدا ہے تیرے مقدر دا فلانا ستارہ ہے, فلانا ستارہ ہے, شادی فلاں سن چ ہوئے گی, پوت فلاں سن چ ملے گا, فلاں سن چ جا کے یہ جڑا ستارہ گردش ہو جائے گا, تیرا نقصان ہو جائے گا. وہ ایک کملے ہو جے ستاریاں دی پوجا کرنی سی پھر قرآن دے 30 پاریاں دے آن دا کی فائدہ رہے. ستاریاں دی پوجا, قبراں دی پوجا, چھلیاں دی پوجا, کڑیاں دی پوجا, دھاگیاں دی پوجا, بابیاں دی پوجا. اللہ دی قسم سچ پیا بولدا جے چھتراں دی پوجا. ساڈے محلے چ ایک بھا ہے او دا نا کھوتا ریڑا ہے, اٹاں ٹوندا ہے تے اونے نا اپنے کھوتے ریڑے نال بنیا چھتر. تے میں کہا چھتر کیوں بنے؟ آندا نظر بد نہیں لگدا. میں کہا تو 80 لاکھ دی فلاٹو تے بیٹھا بیٹھا تو کھوتے ریڑے تے میں تے 10 نظر. میں کہا اللہ دی قسم بھا میں تقریر کرن چلا باغ وضوئی گڈی چ بہن لگا, کھوتے ریڑے نال تو کنا ہی سونا لگنا ہے. انج کرنا ہے کہ چھتر ہی دھاگا پا کے گلے چ بھی پا لے کہ تینوں بھی نظر بد نہ لگ جائے. ہانڈیاں پوجدے ہو, چھتر پوجدے ہو, دھاگے پوجدے ہو, تے آندے ہو علی ہم تیرے ہیں. جہنم کے لیے وہابی بتیرے. قبراں تسی پوجو, چھلے تسی پوجو, کڑے تسی پوجو, دھاگے تسی پوجو, تے جہنم چ اسی جائیے. کیوں کہ اسی اللہ دی توحید دے چوکیدار ہیں. اس واسطے اللہ دی قسم میں بڑا کم ملنا. میرے سٹیج تے بیٹھن والے میرے علماء, میرے تو پہلے بیان کرنے والے میرے خطبا, میرے مستمعین سامعین غریب ہون گے, کم عقل ہون گے, کم علم ہون گے. تے اس نور دے ویلے اتھرو سٹ کے رب دا شکر نہ ادا کریے. مالکا اربہ مرتبہ, لکھ مرتبہ نہیں, اربہ مرتبہ تیرا شکر ہے. سانو گناہگاراں نو اللہ تو اپنی زمین تے اپنی توحید دا پہرے دار بنا دیتا. کئی بندے توحید پرست آندے نہیں میں بڑا ماڑا بندہ. میں کہا تینوں رب نے توحید دا خزانہ دتا, اپنے آپ کو ماڑا نہ کیا کر. لو جی ماشاءاللہ میں تواڈے نال 3 گلاں کرنیاں سن. ایک گل مکمل ہو گئی ہے. ذرا میں جو پہلی بات میں تانوں سمجھائی ہے نا, ذرا اللہ دے فضل دے نال بیدار ہو کے میرے تک پیغام پہنچاؤ. ہاں اسی اہل حق اس واسطے ہاں, اچھی بولو اسی توحید چ خرابی کیتی نہیں. سانو اللہ پاک نے توحید دا پہرے دار بنایا ہے. کہ جڑا توحید چ خرابی نہ کرے او دے بارے رب دا قرآن کی کہہ رہا ہے؟ فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون. اللہ دی زمین تے حق والا ہوئے, امن والا ہوئے, ہدایت والا ہوئے, جڑا ظلم نہیں کردا. ظلم دا مانا شرک ہے, جڑا اپنی توحید دے اندر شرک دی ملاوٹ نہیں کردا. اللہ پاک نے سانو اہل توحید بنا دیتا ہے. اسی پریشانیاں دے اندر, مصیبتاں دے اندر, بڑی تو بڑی الجھن تے رکاوٹ دے اندر ایک اللہ دے سامنے جھکن والے, ایک اللہ دا ذکر کرنے والے, ایک اللہ دے کولوں دعاواں تے التجاواں کرنے والے حضرات عزیز وقار جڑا بندہ دعویٰ کرے نا میں حق دے سب تو پہلے اودی توحید چیک کریا کرو. جڑا بندہ مشرک ہے اللہ دی قسم تسی اونوں اہل حق کہندے ہو, ایسا بندہ تے مسلمان کہلان دا بھی حقدار نہیں. ان الشرک لظلم عظیم, اے تے شرک بہت بڑا ظلم ہے. اسی اہل حق اللہ پاک نے سانو توحید دا خزانہ عطا فرمایا ہے. اسی توحید دے اندر کوئی خرابی نہیں کیتے. آئی حضرات جڑی میں دوسری بات دسنی چاہنا, نہ اسی توحید اندر خرابی کیتی ہے. ساڈے اہل حق ہون دی دوسری نشانی ہے وے نہ توحید اندر خرابی کیتی ہے تے نہ نبی دی حدیث اندر خرابی کیتی ہے.
گونج پا دیو اسی حدیث اندر خرابی کی تھی نہیں سمجھے اسی عقل دی بنیاد تے حدیث دا رد کر دے اسی سائنس دی بنیاد تے حدیث دا رد کر دے اسی امام دی بنیاد تے حدیث دا رد کر دے اسی فقہ دی بنیاد تے حدیث دا رد کر دے کوئی حدیث ساڈی عقل اندر آ جائے صحیح ثابت ہو جائے اللہ دی قسم اسی تد بھی مننے ہاں عقل اندر نہ آئے تد بھی 1000 دفعہ مننے ہاں اے تے چونکہ لگدا ہے سکول چ کتے پروگرام ہے شاید ایک مسجد اندر پروگرام سی بالخصوص تے میں کہیا تسی تے بڑے توجہ دے نال بیٹھے ہو بڑا شور شرابہ کرن اور میں کہیا گل سنو ویریو دھیان نال بوو تواڈے چ رحمت دے فرشتے بھی بیٹھے نے تواڈے چ رحمت دے فرشتے بھی بیٹھے نے دھیان نال بوو تے کولوں ایک بابا مینوں بول کے پتا کی اگا مولوی تینوں فرشتے نظر آؤندے فرشتے نظر آنے جواب تو میں دیتے وہ اکلی نکلی پر میں ایک گل عرض کی اے جی اہل حدیث کانفرنس میں کہا بزرگو تسی مینوں آکھیا تانوں نظر آنے نے یہ روایت مشکات اندر ہے یہ روایت صحیح مسلم اندر ہے جتھے دین دی گل ہوندی ہے فرشتے آوندے نے گھیرا پاندے نے ڈائری نوٹ بولو بولو ڈائری نوٹ کردے نے فرشتے موجود ہوندے نے میں کہا حدیث بالکل صحیح ہے کہ تسی مینوں آکھیا مولوی جی تانوں نظر آ رہے نے میں کہا باوضو بیٹھا اللہ دے فضل نال او دی عزت دی قسم چک کے کہنا یہ حدیث صحیح ساڈے تک پہنچ گئی ہے ساڈا ایمان بن گیا ہے میں فرشتیاں نوں اینا اکھاں دے نال اس مجلس دے اندر بیٹھا ویکھ بھی لواں مینوں اپنی اکھ دے ویکھے تے انہاں یقین نہیں جنہ حدیث مصطفیٰ تے یقین سبحان اللہ اللہ پاک نے سانو توحید دا چوکیدار بنایا ہے نبی پاک دی حدیث دا پہرے دار بنایا ہے اسی یہ نہیں کہتے ساڈے پنڈ دا مولوی نہیں مندا ساڈا بابا نہیں مندا سانو اللہ نے جرت بھی دتی ہے ضمیر بھی دتا ہے نبی پاک دی سچی حب بھی عطا کیتی ہے اسی قوم قبیلہ چھوٹے بڑے سب کچھ چھڑ دیندے ہیں جتھے پیغمبر دی حدیث آ جائے اسی سائنس دی بنیاد تے حدیث دا رد نہیں کیتا عقل دی بنیاد تے حدیث دا رد نہیں کیتا ویسے اگر کوئی کالج یا یونیورسٹی دا جوان بیٹھا ہے کہ آ جڑے کوئی ملحد قسم دے سکالر حضرات بچیاں دی ذہن سازی غلط کر رہے نے حدیث دے بارے قرآن دی یاد دے بارے جی تھیوری نہیں مانتی سائنس نہیں مانتی اللہ جاؤ جا کے سائنس پڑھ کے دیکھ لو سورج دے بارے زمین دے بارے پہلے سائنس دا نظریہ کچھ اور ہن کچھ اور آپس دے اندر تضادات تناقض سارا کچھ موجود ہے لیکن جڑا کالج دا نوجوان مسلمان کلمہ پڑھ کے ایک یہودی دے صحیح سائنس دان دی گل تے توجہ کردا ہے تے نبی پاک دی صحیح حدیث تے شک کردا ہے میں تہاڈے کولوں پوچھنا چاہنا اور میں تہاڈی خیر سننا چاہنا ایمانداری نال دسو جن نے امام معصوم دا کلمہ پڑھیا ہے قرآن نو رب دی کتاب مننے ہے جبریل نو فرشتہ امین مننے ہے نبی پاک نو آخری نبی مننے ہے جڑا پیغمبر نو آخری نبی من کے کسے عیسائی تے یہودی سائنسدان دی گل نو سچا سمجھے نعوذ باللہ نبی پاک دی حدیث تے شک کرے گونج پا دیو او دے پلے ایمان دی ردی بھی باقی رہندی پھر بولو ایمان دی رتی بھی باقی رہندی صحیح دی گل وال توجہ کر لے تے رب اس پیغمبر دی حدیث کر لے جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي اللہ پاک نے سانو اہل حق بنایا تے میں انشاءاللہ کنیاں نشانیاں بیان کرنیاں نے انجی بول دے رہا تے 6 ہو جانی سارے بولو پھر انشاءاللہ دعا کریے دعا دے جاگدے کرنی ہے نا انشاءاللہ میں کنیاں نشانیاں بیان کرنیاں نے ایک بیان ہو گئی ہے اچھی بولو اسی توحید چ خرابی کیتی اسی حدیث چ خرابی کیتی اسی توحید اندر خرابی نہیں کردے حدیث اندر خرابی نہیں کردے ساڈے دے چھوٹے چھوٹے بچے اللہ دی قسم حوالے منگدے نے چھوٹے چھوٹے بچے جاندے نے گل مسئلہ کیتا ہی حدیث کتے وے مسئلہ کیتا ہی سنت کتے وے آئیے حضرات ذی وقار جڑی میں تیسری گل کر کے انشاءاللہ دعا کرنی چاہنا اللہ پاک نے سانو اہل حق بنایا ہے اسی توحید اندر خرابی نہیں کردے حدیث اندر خرابی نہیں کردے تے گونج پا دیو اللہ دے فضل دے نال اسی ذکر اندر بھی خرابی کیتی
ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਤਾਦਾਦ ਚ ਬਹੁਤੇ ਲੱਗਦੇ ਹੋ, ਆਵਾਜ਼ ਤੁਹਾਡੀ ਥੋੜੀ ਹੈ, ਜ਼ਰਾ ਗੂੰਜ ਪਾਓ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਜ਼ਿਕਰ ਚ ਖਰਾਬੀ ਕੀਤੀ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਜ਼ਿਕਰ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਬਦਲੇ ਨਹੀਂ, ਜ਼ਿਕਰ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਬਦਲਿਆ ਨਹੀਂ। ਇਹ ਕੀ ਹੈ? ਅੱਲਾਹੂ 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 ਅੱਲਾਹੂ, ਇਹ ਕੀ ਹੈ? ਤੁਸੀਂ ਹੱਸਦੇ ਹੋ, ਮੇਰਾ ਕਲੇਜਾ ਫਟ ਗਿਆ। ਇਹ ਕਿਹੜੇ ਨਬੀ ਦੀ ਸੁन्नत है? ਇਹ ਕਿਹੜੇ ਸਹਾਬੀ ਦੀ सुन्नत है? ਅੱਲਾਹੂ ਅੱਲਾਹੂ, ਇਹ ਕਿਹੜੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਤਰੀਕਾ ਹੈ? हक हो हक हो हक हो, ਇਹਦਾ ਫਿਰਦ ਕਿਸ ਨਬੀ ਨੇ ਕੀਤਾ ਹੈ? ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਰੱਬ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੋ। ਇਹਨਾਂ ਕਾਨਫਰੰਸਾਂ ਦਾ ਇੱਕ ਮਕਸਦ ਹੈ, ਇਹਨਾਂ ਕਾਨਫਰੰਸਾਂ ਦਾ ਇੱਕ ਮਨਹਜ ਹੈ। ਲੋਗੋ ਅਸੀਂ ਇਸ ਗੈਰ ਗੁਜ਼ਰੇ ਦੌਰ ਅੰਦਰ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਤੌਹੀਦ ਨਾਲ ਜੋੜ ਰਹੇ ਹਾਂ। ਇਸ ਗੈਰ ਗੁਜ਼ਰੇ ਦੌਰ ਅੰਦਰ ਤੁਹਾਨੂੰ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸੁन्नत ਨਾਲ ਜੋੜ ਰਹੇ ਹਾਂ। ਇਸ ਗੈਰ ਗੁਜ਼ਰੇ ਦੌਰ ਅੰਦਰ यही साडा जुर्म है ना, असी आने कुरानी दुआवां याद करो, असी आने मसनून दुआवां याद करो। अल्लाह दे बंदो, सानू रब ने अहले हक बनाया है। ना तौहीद अंदर खराबी, ना हदीस अंदर खराबी, ना ही जिक्र अंदर खराबी। अल्लाह दे फजल नाल ना असी अंदाज बदले है, ना असी अल्फाज बदले ने। जेड़े अल्फाज जिक्र दे जिबरील ने पैगंबर दे सीने ते नाज़िल कर दिते ने, अहले हदीस ने उन्हें अपना विरद भी बना लिया, अहले हदीस ने उन्हें अपना अकीदा भी बना लिया। अच्छा तवज्जो रखियो, ऐ की तरीका पता नहीं तुसी क्लिप सुनिया कि नहीं? उमैर साहब ने शायद वेखिया होवे फेसबुक ते ना, ध्यान मेरे बार रखियो। ऐ मेरे नाल ऐड करके वो एक चिट्टे जे कपड़े उन्हें पाए ने, मैनूं नहीं पता कौन है। इंज स्पीकर है, इंज करदा, आ वेखियो इंज करके पिछे डिग दे जिवें करंट नहीं पै गया। डांस करते ने मस्जिद के अंदर जिक्र दा, अल्लाह दी कसम है मस्जिद के अंदर जिक्र दी हालत अंदर डांस हो रहा है, रक्स हो रहा है, वजद हो रहा है। ये किहड़े पैगंबर दा तरीका जी? मेरा कल्ब जारी है, साडी नमाज नीति है। लोगो अल्लाह दा वास्ता, एक दिन मरना है ते लोग चज ना जनाजा भी नहीं पढ़ते। अपनी तौहीद की फिक्र करो, अपनी आखिरत की फिक्र करो। ला छल्लाता वला कड़ाता वला ताकाता, कोई छल्ला कड़ा धागा नहीं दे। तौहीद की खैरत पैदा करो। असी अल्हम्दुलिल्लाह ना तौहीद च खराबी कीती है, ना हदीस च खराबी कीती है, ना असी जिक्र च खराबी कीती है। अल्लाह पाक ने सानू अहले हक बनाया। असी ते मेरे वीरियो मेरे भाईओ वही जिक्र पढ़ते पढ़ाने जेडे नबी पाक ने दसे ने। लो फिर दो जिक्र मेरे को तोहफे तो लै जाओ, बाहर किताबुल अज़कार इंशाअल्लाह मेरी मौजूद है, वो भी साथी सारे लै जाओ। अगर कोई मेरा वीर भरा चाहता है अल्लाह मेरे हालात बेहतर कर दे, तनख्वाह थोड़ी है अल्लाह बहुती कर दे, औलाद थोड़ी है अल्लाह बहुती कर दे, सेहत मेरी कमजोर है अल्लाह मैनू सेहतमंद कर दे। लो मेरे वीरियो भाईओ मैं 15-17 किताबां दे कई सवाल दा खुलासा तुहाडे सामने रखण लगा। अल्लाह पाक दी कसम है, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। रज रज के पढ़िया करो, साइकिल चलाते पढ़िया करो, मोटरसाइकिल चलाते पढ़िया करो, बिस्तर ते लेटे पढ़िया करो, दुकान ते बैठे पढ़िया करो। जेड़ा बंदा ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह हजारां दी तादाद अंदर पढ़दा है, अल्लाह आईयां आफतां टाल के उस बंदे वास्ते आसानियां दे सारे दरवाजे ही खोल देंदे ने। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह कसरत दे नाल पढ़ो। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह जन्नत दा खजाना है। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह जन्नत दा दरवाजा है। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह नबी पाक दा पसंदीदा वजीफा है। हजरत जाफर सादिक रहमतुल्लाह अलैह दे बारे में पढ़िया है, दीगर इमामां ते वलियां दे बारे में पढ़िया है। वो आंदे ने अगर कोई बंदा हालात दी बेहतरी चाहता है या इशा तो लैके हुण तक तुसी बैठे हो, कोई चीज पल्ले पा के जाओ, कोई विरद अपना बनाओ। अल्लाह दी कसम है गीबतां नहीं करी दियां, गाने नहीं सुनी दे, गंदे क्लिप नहीं सुनी दे। किते तन्हाई च तू ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह पढ़न वाला बन जाए। इमामां ते वलियां लिखिया है ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह जेड़ा बंदा पढ़दा है, रब ने कोई ऐसा दुख बनाया ही नहीं जेड़ा दुख अल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह दी ताकत दे नाल दूर ना कर दे।
ساریاں پریشانیاں مصیبتاں رب دور کردا ہے. جیڑا میرا ویر بھرا کہندا ہے قاری صاحب میں رزق لو پریشان ہاں، تنخواہ والوں پریشان ہاں، پیسے روپے والوں پریشان ہاں، کوئی وظیفہ بیان کر دیو اللہ پاک میری روٹی بوٹی تے کاروبار چ برکت پا دے. میرے ویریو پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ. کی پڑھنا ہے؟ لو جی سارے ایماندار نے پڑھو پھر دعا کریے. کی پڑھنا ہے؟ سارے بھی ملا پڑھے. کی پڑھنا ہے؟ بس دو وظیفے پلے بن لو. لا حول ولا قوت الا باللہ. توجہ توجہ، یہ مانا پتا کی ہے؟ اللہ سونیا تیری توفیق کے حکم تو بغیر کوئی پتا بھی نہیں ہلدا. لا حولا میں ہل بھی نہیں سکتا، ولا قوت میں کوئی کام کر بھی نہیں سکتا. ادھر ویکھیو بہناں جوان نے، بچیاں جوان نے، پریشانی ہوئے نا رشتہ نہیں کوئی چجدا پیا لبدا. میں ویکھ رہا چھت تے میریاں دھیاں بھی بیٹھیاں نے، میریاں بھیڑاں ماواں بھی سن رہیاں نے. میریو بچیو، میریو ماؤں تے میریو بہنوں، کوئی بھی حالات بگڑ جان، ذرا جی پریشانی آوے، تسی یہی پڑھنا ہے لا حول ولا قوت الا باللہ. لا حول ولا، یہ کوئی نہیں کہ صبح تسبیح پڑھی تے 24 گھنٹے کوئی نہیں پڑھنا. نہیں نہیں، آٹا گوندے بھی پڑھو لا حول ولا قوت الا باللہ، کپڑے استری کردے بھی پڑھو لا حول ولا قوت الا باللہ، جھاڑو پھیردے بھی پڑھو لا حول ولا قوت الا باللہ. اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا لوگو جدوں بھی طبیعت بے چین ہوئے لا حول ولا قوت الا باللہ کثرت نہ پڑھنا تہاڈا کام ہے. کامیابیاں دے بوئے کھول دینا رب العالمین دا کام ہے. اور آخر میں تہاڈے ایک سوال دا جواب دینا ہے. کئی لوگ آندے نے مولانا اسی لا حول ولا قوت الا باللہ پڑھے ہیں، درود پڑھے ہیں، فلاں ذکر کیتا ہے، لیکن ساڈا مسئلہ حل نہیں ہویا. مینوں پت نہیں ملیا، رشتہ نہیں ملیا، صحت نہیں ملی، کاروبار نہیں ملیا. یہ کی وجہ ہے؟ حضرات عزیز کاروے دی وجہ دس دینا. اللہ جاندا جے اسی کثرت دے نال نہیں ذکر کردے. اللہ فرماندے نے اذکر اللہ ذکرا کثیرا لعلکم تفلحون. اوے لوگوں کثرت دے نال ذکر کریا کرو. جیڑا بندہ کثرت نال ذکر کردا ہے اللہ پاک اونوں کامیابی عطا کردا ہے. مثال دے طور تے میں ایک مثال دینا. ایک بندہ کل لا حول ولا قوت الا باللہ 100 باری پڑھدا ہے، مسئلہ حل نہیں ہویا. اگلے دن 200 باری پڑھو، پھر مسئلہ حل نہیں ہویا. اس تو اگلے دن 300 باری پڑھو، پھر مسئلہ حل نہیں ہویا. اس تو اگلے دن تھی بول دے نہیں تھی کی پڑھنا. وہ کرما والے وہ گل سنو، وہ گل سنو. وہ تعداد ودائی دی ہے، اچھی بولو تعداد کٹائی دی. ایتھوں سارا شیطان دال ہوتا ہے. شیطان آندا ہے اچھا ٹھیک ہے بڑی تو پڑھائی دی فضیلت سنیے، کوئی 4 دن پڑھ کے ویکھ لے تینوں کی لبنا. بندہ بھی 4 دن بے توجہی نہ پڑھ کے آندا مینوں تو کچھ نہیں لبا. اوے لوگو یقین کرو، اعتماد کرو، کثرت دے نال اللہ دا ذکر کرو. اور یاد رکھیا جے جیڑا بندہ تنہائی چ بغیرتی نہ کرے، تنہائی چ بے حیائی نہ کرے، اللہ دی قسم تنہائی چ اللہ دی حداں نہ پھلانگے. اللہ فرماندے نے بندیا ذکر کرنا تیرا کام ہے، تینوں نور و نور کر دینا میں رب العالمین دا کام. اللہ پاک نے سانو اہل حق بنا دیتا ہے تے میں اللہ دے فضل نال تواڈے سامنے 3 نشانیاں بیان کیتیاں نے. ذرا گونج پا دیو سی توحید اندر خرابی کیتی. کنے محدث نے ساڈے کول، کنے ولی نے ساڈے کول، کنے امام نے ساڈے کول. کتے عبد المنان نور پوری رحمت اللہ علیہ، کتے حضرت زبیر علی زئی رحمت اللہ علیہ، کتے محمد زین شیخ پوری رحمت اللہ علیہ، کتے مولانا عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ. الحمدللہ ساڈے کو بڑے بڑے ولی، بڑے بڑے رب والے. لیکن لوگوں سی توحید اندر خرابی نہیں جے کیتی. تاں اسی اہل حق ہاں. دوسری نشانی اے وے اچھی بولو اسی حدیث اندر بھی خرابی کیتی. میں نا مدرسے وچ بچیاں نوں پڑھاوندا رہنا. ایک دن میں بخاری شریف دی شرح پہ پڑھتا سا تے اودے پتہ کی لکھیا؟ او حضرت صاحب لکھدے نے کہ آ جڑی حدیث ہے نا وطراں دے بارے، توجہ نہ سنے، اے جڑی وطراں دے بارے حدیث ہے نا یہ ساڈی فقہ دے خلاف ہے، ساڈے مسلک دے خلاف ہے، ساڈے امام دے خلاف ہے، ساڈے بزرگاں دے خلاف. آندے اس حدیث دا جواب میں 14 سال سوچدا رہا. کنے سال؟ اچھی بولو. 14 سال میں دا جواب سوچدا رہا. رب دی قسم ہے تسی 14 سالاں دی گل کردے ہو. کوئی نبی پاک دی ایک حدیث لے کے آؤ، 14 سیکنڈ بعد چو گزرن گے انشاءاللہ اسی عمل پہلے کر کے اللہ پاک نے ساڈے تے فضل کیتا ہے.
رب دا شکر گل سنو کئی آدھے نے مولوی جی دعا نہیں قبول ہوندی میں تمہیں ایک وسیلہ دینا یہ عمل ہے بڑا بڑا نیک عمل دا وسیلہ دینا جائز ہے توجہ کریو یا الہ العالمین میں جڈا بھی گناہگار خطا کار اللہ سونیا میری مراد مینوں دے دے جو منگیا مینوں عطا کر دے مالکا میں توحید اندر خرابی نہیں کیتی میں تیرے نبی دی حدیث اندر خرابی نہیں کیتی تے یا اللہ میں ذکر اندر خرابی نہیں کیتی میں دین دے نام تے دکانداری نہیں کردا جے ہو جا میں یا اللہ تیری توحید چکی پھرنا تیرے نبی دی حدیث چکی پھرنا تے تیرا ذکر اللہ نہ چکی پھرنا اوے لوگوں اللہ دے سامنے منگن لگے تے گلاں رکھ کے اپنے اللہ دے کولوں دعا کرو اللہ پاک نے سانو اہل حق بنایا ہے اسی توحید اندر خرابی نہیں جے کر دے حدیث اندر خرابی نہیں جے کر دے اسی ذکر اندر خرابی نہیں جے کر دے اگر کوئی ٹینشن تے پریشانی ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھو نبی پاک دیاں دو حدیثاں نے فرمایا جڑا بندہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھدا رہندا ہے اللہ تبارک و تعالی دی برکت دے نال اپنے بندے دیاں سب پریشانیاں دور کر دیندے نے تسی یوٹیوب تے چیک کرو بڑیاں بڑیاں خطرناک جیلاں نے تے ذرا ایمانداری دے نال میری گل چٹھے ہو تے غور کریو ایہو جی بھی کوئی تسی جیل ویکھی جیڑی سمندر دی تہہ وچ ہوے تے مچھلی دے پیٹ وچ ہوے میں گل کر دیتی تسی گل سن چھٹی ہے نہیں محسوس کرو او گھڑیاں ویکھو جتھے کوئی نہیں پہنچ سکدا حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندر نے اور کڈا خطرناک قید خانہ ہے لیکن اس خطرناک قید خانے اندر بھی حضرت یونس نے رب دا ذکر کیتا ہے پڑھائی پڑھی ہے وظیفہ پڑھیا ہے اللہ تبارک و تعالی نے حضرت یونس علیہ السلام نو آزادی تے رہائی عطا فرمائی بند گلی بھی کھڑے دیتے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یار مسئلہ پتہ کی ساڈا تے بیڑا گرک کر دیتا ہے چگلیاں نے کہہ کے لگا کے ہنسنا فضول گلاں کرنا کسی مولوی سانو یہ مسئلہ نہیں سمجھایا کہ نبی پاک فرماتے ہیں جڑا بندہ گلاں بہتیاں کردا ہے ذکر تھوڑا کردا ہے لا تفسدوا الکلام بغیر ذکر اللہ فإن کثرت الکلام بغیر ذکر اللہ قسوۃ بالقلب جڑا بندہ 24 گھنٹے دی گلاں زیادہ کرے ذکر تھوڑا کرے رب اودے تے پہلا عذاب نازل کردا ہے اللہ اس بندے دے دل نو سخت کر دیندا ہے نبی پاک نے فرمایا ایک دفعہ زنا نہ کرو جھوٹ نہ بولو آخری حدیث تو جو نہ سننا زنا نہ کرو جھوٹ نہ بولو چگلی نہ کرو اسے نبی پاک نے فرمایا صحابہ زیادہ ہنسیا نہ کرو گل گل تے شغل گل گل تے زو مانا گفتگو وہ کوئی گندی گل مطلب میں ہن کی لفظ بولا یعنی زو مانا گفتگو کرنا لوز گفتگو کرنا ہسان واسطے نبی پاک نے فرمایا زیادہ ہنسیا نہ کرو اللہ دے نبی کیوں اللہ اکبر کبیرہ اندر نہیں نماز چ رونا نہیں ہوندا قرآن پڑھدے رونا نہیں ہوندا نبی پاک نے جڑا بندہ زیادہ ہسدا نا گل گل تے اللہ پاک اس بندے دے دل نو مردہ کر دیندا ہے اللہ اس دل نو مردہ کر دیندا ہے ہر دوسرا تیسرا بندہ مریا دل لئی کردا جے سخت دل لئی کردا تاں تے باپ اکھاں کڈدا ہے تاں تے بڈھی ماں نو رواندا ہے میرے ویڈیو میرے بھائیو دو پرہیز پلے بن لو گل گل تے نہ ہسیا کرو تے زیادہ لغویات نہیں کرنیاں چاہیے دل مردے ہو جاندے نے دل سخت ہو جاندے نے کہ جے کتے بندہ ذکر کردا رہے سائیکل چلانا مساج دور تے ذکر اج جانا ہے لا حول ولا قوت الا باللہ پڑھتے جاؤ سبحان اللہ و بحمدہ پڑھتے جاؤ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین پڑھتے جاؤ میرے سمیت کنے بندے نے ہاتھ چکن دی لوڑ نہیں اج ہی حساب لاؤ ہاں کوئی ایک بھی اسی رکعت ایسی پڑھی ہے کہ سورہ فاتحہ پڑھی ہوئے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اسی ایک رکعت کے اندر کو 1000 دفعہ پڑھیا ہوئے یا چلتے پھردے اسی کو 1000 دفعہ پڑھیا ہوئے اللہ دے حکم دیو لوگ لوگاں نو شرک لا رہے ہیں اکنے کینیڈا تو مینوں بچی نے ٹیلی فون کیتا اے واٹس ایپ تے میرے کول دا میسج موجود ہے آندی سی میرے کول کر سا پتر کوئی نہیں تے میں پڑھ دی ہوندی سا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین تے میری ساس پتہ مینوں کہ آندی ہے نا نہیں یہ نہ پڑھیا کر جی پوت لینے تے نادے علی پڑھیا کر
کی پڑھیا کر نادے علی سنیا جی نادے علی کی علی کی پکار نادن علی مظہر العجائب تجدہ اونن فی النوائب کل ہم و غم سینجلی بولایتک یا علی یا علی یا علی استغفر اللہ اول تا آخر شرک نادے علی سیدنا حسن نے نہیں پڑھیا سیدنا حسین نے نہیں پڑھیا حسین نے بیٹے زین العابدین نے نہیں پڑھیا ان لوگوں نے ذکر میں جوڑ دے رہے قرآن میں جوڑ دے رہے حدیث میں جوڑ دے رہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا حول ولا قوت الا باللہ تے رزق واسطے پڑھنا ہے سبحان اللہ بابے کڈا اللہ دا فضل ہوئے گا نبی پاک نے فرمایا جڑا بندہ جڑی حالت مرتا ہے تو یہ چٹیاں چادراں پا کے دفناؤندے ہو نا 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 جس حالت بندے دی روح قبض ہوئے گی قیامت والے دن انہاں کپڑیاں تے انہاں ہاتھاں جو اٹھایا جائے گا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ صحیح حدیث یہ والدہ میں ذمہ دار سفید کپڑے منگوائے طبیعت خراب ہو گئی سفید کپڑے منگوائے پہننے عطر لایا تے پوچھیا حضرت جی سفید کپڑے کیوں پائے جے آدھے نے میز واسطے پائے نے کہ مینوں لگدا ہے موت دا پیغام آ رہا ہے تے نبی پاک نے فرمایا اسی بندہ جنہ کپڑیاں وچ فوت ہوئے گا جس حالت وچ فوت ہوئے گا قیامت والے دن اس طرح ہی اٹھایا جائے گا تے یار ساڈے لئی کتنا او خوشی دا موقع ہوئے گا کوئی کڑا پا کے اٹھے گا کوئی دھاگا پا کے اٹھے گا کوئی تویز پا کے اٹھے گا اسی انشاءاللہ الرحمن ایت الکرسی پڑھ دے اٹھا گے نبی پاک تے درود پڑھ دے اٹھا لو جی سبق سناؤ ہم انہوں پھر دعا کریے اسی توحید چ خرابی کیتی پکی گل ہے نا اسے گل سنو میری تہاڈا دل مطمئن ہے جڑی میں گل کہہ رہا تو پھر خاموش کیوں جی اسی توحید چ خرابی کیتی بھئی اسی حدیث سے خرابی کی تھی تے الحمدللہ اسی ذکر اندر بھی کوئی خرابی کی تھی ساڑھے اہل حق ہون دی نشانی ہے جے رب نے سانو توحید دا بھی پہرے دار بنا دیتا ہے حدیث دا بھی پہرے دار بنا دیتا ہے ذکر دا بھی پہرے دار بنا دیتا ہے اٹھو لوگو ایسا ٹائم اللہ دی توحید دی سچی خدمت ہے جے لوگاں نو دعاواں تے لگا دیو اذکار تے لگا دیو مینوں تواڈے نال بھی ایک گلا شکوا ہے ایماندار نہ سوچو ساڑھے جو کنے بھائی نے جڑے صبح دے اذکار پڑھ دے نے جڑے شام دے اذکار پڑھ دے نے جڑے رات نو سون لگے باوضو اذکار پڑھ کے لیٹ دے نے اسی اپنی دھیاں نو 5-5 لاکھ دا جیز تے دیتا ہے 10-10 لاکھ دا جیز تے دیتا ہے کدی اودے وچ حسن المسلم نہیں دتی ہے پیارے رسول کی پیاری دعائیں بھی دیتی ہے اب میں کتاب الاذکار لے کے آیا کیا کتاب الاذکار بھی دیتی ہے پھر میری ایک گل سنو کدی اسی اپنی شادی شدہ بہن نو ٹیلی فون کر کے آکھیا باجی محترمہ میری بہن صبح دے اذکار پڑھیا کر شام دے اذکار پڑھیا کر سون لگی باوضو لیٹیا کر اذکار پڑھیا کر شادی شدہ بیٹی نو کدی ٹیلی فون کر کے اسی اذکار وال لے کے آئے اے جی نظر بد دی وجہ اے جی بندش دی وجہ اے جی لوگوں نوست دی وجہ اے جی لوگوں جادو تے بے برکتی دی وجہ وگرنہ کتے انسان تنہائی چ رب دا ذکر کرے صبح شام دے اذکار پڑھے رات نو سون لگا ذکر پڑھ کے لیٹے اللہ کہندے نے بندیا ایڈا تیرا من میں صاف کر دینا میں تینوں اپنی جنت دی خوشبو دی پہلی قسط دنیا تے عطا کر دینا میں تیری دنیا ہی برکت ہے دنیا ہی بہار بنا دینا اللہ دے حضور میں دعا کرنا اللہ ساڈا آئیدہ یہ پروگرام قبول فرما باجوہ صاحب نے انہاں دے رفقا نے اور دیگر احباب نے جو محنت فرمائی ہے رات دے 2:45 ہو چکے نے اور تا حد نگاہ تسی محبت دے نال اور کثرت دے نال تشریف فرما جے اللہ اپنی رحمت دے نال ساڈا ایدہ پروگرام قبول فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین ساتھی نے مسئلہ پوچھا ہے بڑی اچھی گل ہے این جی ہونا چاہیے کانفرنساں دے بڑے مزاج بگڑ گئے نے آ طریقہ ٹھیک ہے بعد چوں دعا بھی کریا کرو شوق نہ مزدوری لین دا ٹائم ہوندا ہے اسی افراتفری پا دینے پھر مسائل بھی اگر کوئی ضروری مسئلہ ہوئے تو پوچھنا چاہیے سوال یہ کیتا گیا ہے کہ بندہ 4 نفل اگر کٹھے پڑھیا ہوئے تے دوجی رکعت تو بعد جڑا بندہ تشہد پڑھدا ہے تے تشہد دے نال درود شریف پڑھ سکدا ہے کہ نہیں صحیح مسئلہ یہ ہے کہ بندہ پڑھ سکتا ہے پڑھ لوے تے ٹھیک ہے نہ پڑھے بھی تے نماز اندر کوئی کمی البتہ فقہ حنفی ایک مسئلہ لکھیا ہے وہ مسئلہ غلط ہے وہ پتہ کی لکھیا ہے چونکہ اسی بچیاں نے فقہ بھی پڑھانے ہیں دسنے ہیں کہ حدیث کی آندی ہے فقہ کی آندی ادھر ویکھو بندہ اتحیات بیٹھا انہوں فوراً اٹھ جانا چاہیے
تے جیو کہے نا اللہم صلی علی کی کہے اللہم صلی علی تو جو اٹھ جاوے تے سجدہ صاحب نہیں تے جی انہیں پہلے تشہد کہہ دیتا نا اللہم صلی علی محمد نبی پاک دا نام منہ چوں نکل گیا تے اوتے سجدہ صاحب پہ جائے تے درود دے منکر اسی ہیں گل سمجھو فقہ چ لکھیا ہے جی جو نے کہنا اللہم صلی علی تے بھی اٹھ گیا تے بچ گیا سجدہ صاحب نہیں پیا تے جیو نے پہلے تشہد کہہ دیتے نا صلی علی وہ جڑا نا ساڈی جند جان اوتے سجدہ صاحب پاوندے بھائی صاحب میں کہ پنڈ گیا سیدھے ہی پی گیا بندہ آندا جی تسی درود دے منکر میں کہا کیوں منکر آندا جی اذان تو پہلے تسی درود نہیں پڑھدے تسی منکر تو میں کہا غصہ نہ کریو پھر تو تسی بھی منکر آندا جی کیوں میں کہا تسی اذان تو بعد نہیں پڑھدے اگلے پھیرے میں پھر گیا اور میرے بھائی کہنے لگا ہونے گل ہے کیوں انہاں اذان تو بعد بھی شروع کر دیتا میں کہا مسئلہ میں پھر سمجھانا ہے میں کہا جی اسی کیوں منکر اسی جنازے چ بھی پڑھنے ہیں اسی نماز چ بھی پڑھنے ہیں اسی پہلے تشہد چ بھی پڑھن دے قائل اسی منکر کیوں جی اذان تو پہلے نہیں پڑھدے میں کہا جی تکاشاہی کرنی ہے تو پھر تسی بھی منکر ہو تسی سجدے چ نہیں پڑھدے کتنے نہیں پڑھدے سارے بولو گے تو مسئلہ سمجھ آ جائے گا ہمیشہ لئی کتنے نہیں پڑھدے پھر بولو آندا مول صاحب اکل ٹکانے میں کہا ماشاءاللہ بالکل آندا سجدے چ ثابت نہیں سجدے چ میں کہا جواب تے آپ ہی کملیا دے دیتا ہی کہ سجدے چ ثابت نہیں تے اذان تو پہلے بھی ثابت ہے الحمدللہ اسی ذکر دی جگہ بھی نہیں بدلی ذکر دے الفاظ بھی نہیں بدلے تے گونج پا دیو ذکر دا انداز بھی نہیں بدلیا سانو رب نے اہل حق بنایا ہے رات نو جلسہ تے درس کرن دی دلیل دیو پہلے قرآن چو دے دینا پھر میں بخاری شریف چو دے دینا قرآن پاک دی سورہ نوح چ حضرت نوح علیہ السلام کا ذکر آیا ہے رب انی دعوت قومی لیلا و نہارا میں مولانا عبداللہ شیخ پوری یاد آ گیا دعا کرو اللہ انہاں دی قبر نور نہ منور فرمائے انہوں نے کہا آفت جی انہوں نے جی فرماؤ رات نو تقریر کرنا بدعت ہے فرمان لگے بدعت نہیں اللہ فرماندے نے دعوت قومی لیلا و نہارا ایتھے لیل مقدم ہے نہار مؤخر لیل دا ذکر پہلے وے نہار دا بعد چوے ایک قرآن پاک ہے یہ صحیح البخاری کتاب العلم حضرت امام بخاری رحمۃ اللہ ترجمہ الباب بنے ترجمہ الباب بن کے وہ من آئے کہ رات کو نماز عشاء کے بعد علم کی بات کرنا پھر تھلے انہوں نے حوالے حدیثاں نہیں آنے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عشاء کی نماز تو بعد بھی رات اپنے صحابہ دے نال واعظ و نصیحت کی تھی انہوں نے دین دیاں گلاں دسو ہاں اگر تے کوئی بندہ زمین تے بہ سکتا ہے نا تے انہوں کرسی سے نہیں بیٹھنا چاہیے مسئلہ ہے تے جے بندہ نہیں بہ سکتا زمین تے کسی ویلے یہو جی سٹ لگ جاندی ہے تے پھر کرسی تے بہنا جائز تو جو میرے نال کریو تو سونی جی گل سناؤ ساڈے کہ شیخ صاحب گل سناندے نے آندے نے میں بڑا خلاف ہوندا سا کہ کرسی تے بیٹھ کے نماز نہیں پڑھنی رات میں نا مغرب تو بعد فتویٰ لکھیا واہ میں نے زور چلایا فتوے سے کہ کرسی سے بیٹھ کے نماز پڑھنا جائز ہے تے جی ادھا فتویٰ لکھیا سی تے مینوں کتے کم جانا پی گیا مینوں لگ گئیاں سٹاں فجر دا ٹائم ہویا تے کرسی تو علاوہ میرے کو بیٹھا نہ جائے تو میں کہا یا اللہ تیرا شکر ہے کہ فتویٰ پورا نہیں دے دیتا اور کرما والے گل فالو کرو سمجھو ان دین یسر دین آسان ہے اگر تھلے بہ سکتے ہو سونی گل ہے پر ایک بندہ نہیں بہ سکتا کوئی نہیں فولڈ کر سکتا کرسی تے بہ جاندا ہے تے انشاءاللہ جائز دیکھو جی بہتر تے ہے کہ زمین تے پڑھن مصلا بچھان باقی اگر کوئی آسانی ہے کوئی سہولت ہے کوئی حرج نہیں ہے ساری چیزاں جویں چھت تے جائز ہے تے لکڑی دے مصلے تے جائز کیوں نہیں کئی بانے نہیں پے ہوندے چھتاں وہ لکڑی دے پے ہوندے یہ زیادہ زمین تے مصلا وچ جا کے پڑھو زیادہ بہتر باقی انہاں چیزاں نال بھی کوئی فرق نہیں پیندا نماز ضروری سوال جدی ضرورت ہے ڈاکٹر صاحب ایک سوال ہے کہ جمعہ تو بعد اکثر مولویاں کہا جاتا ہے خاص طور پہ اہل حدیثاں کہ بھئی دعا کر دیو وہ نہیں کردے ہگے نماز تو بعد بھی اکثر کہا جاتا ہے بھئی دعا کر دیو
وہ ذکر اذکار کر کے اپنے طور تے دعا کرتے ہیں لیکن آندے نبی صلی اللہ علیہ وسلم تو ثابت نہیں ہے دا بھی تھوڑے جنہ تفصیل اللہ تعالیٰ تعالیٰ خیر دے شاباش بڑا اچھا سوال کیتا ہے اگر کوئی بندہ کہہ دے تو بندے نو دعا کر دینی چاہیے حتیٰ کہ گل سنیو این جمعے دے ٹائم ہی اٹھ کے کہہ دے مول صاحب دعا کر دو مول صاحب اوتھے ہی ہاتھ چک لینے چاہیے کوئی حرج نہیں جمعے دے وچ جمعے تو بعد جمعے تو پہلے اسی صرف اینی گل کہنی ہاں کہ ہر فرض نماز تو بعد دعا نو نماز دا حصہ سمجھ کے کرنا تے سمجھنا کہ نماز مکمل نہیں ہوئی طریقہ ٹھیک نہیں باقی میں زور بھرا کے بیٹھا میرے باجوہ صاحب کہنے شیخ صاحب دعا کر دیو میں فوراً دعا کر دینی چاہیے نبی پاک صاحب نے ایک صحابی غالباً شہید ہو گئے یا فوت ہو گئے بخاری چاہتا ہے صحابی نے اطلاع دیتی تے نال فرمایا دعا کرو نبی پاک اوتھے ہی غالباً قبلہ رخ ہو گئے آپ نے ہاتھ ورفع یدئی بخاری دے لفظ میں ہاتھ چک کے اس ویلے نبی پاک نے دعا کی کوئی عرض نہیں ہے دے جی جی تشریف رکھو ایک گل ذہن رکھو کوشش کریا کرو کہ کانفرنس ہے نا موج میلا نہ پڑے کوئی سوال کرے ان کو سادگی نال کوئی سوال صحیح بھی نہیں ہوا ہنسنا نہیں چاہیے اتنا برکت اٹھ جاندی ہے رحمت فرشتے نے دین دی مجلس بی پی ہائی ہون واسطے کوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی خاص ذکر تو نہیں بتلایا یہ واسطے ویسے میں دو چیزاں دس دینا ایک تے ایسا میرا بھائی جڑا ہے نا درود شریف پڑھے تے یا حیو یا قیوم برحمت کا استغیثے پڑھے دوسرا ہے کہ اگر میرا پیر بھرا ممکن ہے تے خالی پیٹ بادام رات نو پیو دے صبح چھل کے 21 بادام 22 بادام 25 بادام انہاں نوں چھلکا اتار کے استعمال کرے انشاءاللہ اے دو عمل کرے روحانی تے نال دعائی اللہ تعالیٰ ایک مہینے دے اندر اندر جڑ تو اس بیماری کو ختم فرما دے نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث جی پوچھو نہیں جی نہیں سادہ چادر پانی اصل سے نہ پتہ نہیں میں تے حیران اکلاں تے پردہ پہ گیا ایک پاسے مسئلہ ہے بیان کردے نے کہ میت نو مسیح سے لے ہونا جائز ہے توجہ کریو میت نو مسیح سے لے ہونا جائز ہے ساڈے ہاں مسئلہ ہے کہ میت نو مسیح سے لے آندا جا سکتا ہے بخاری شریف چ روایت ہوندی ہے میں عائشہ بیان کرتی ہوں نبی پاک نے سہیل دے بیٹیاں تے مسجد نبوی دے وچ جنازہ پڑھیا میت ناپاک نہیں ہوندی تے ساڈے بعض قرآن نے میت جدوں بندہ فوت ہوئے میت ناپاک ہو جاندی ہے لہذا نو مسیح سے لے آنا جائز ہے تے ناپاک میت تے کلاں والی چادر پانی جائز ہے بالکل بدعت بے دینی اے کلاں والی چادر نہ میت تے پاؤ جیندے جی کلاں دے مطابق اپنا عقیدہ بناؤ انج چادراں پان نال پھل پان آ کئی قبراں دے پھل پاؤندے رہندے نے او دل دی تسلی ہے انہاں پھلاں شلاں نال کچھ نہیں ہوندا ایہو جے کام کرو کہ اللہ تہاڈی قبر چ بہار پیدا کر دے انہاں چادراں چ تے انہاں سنگے مرمر تے انہاں پھلاں چ کچھ نہیں پیا ہور کوئی ضروری سوال بھائی بالکل ٹھیک اس طرح ہی میں یہی گل آتی شاباش بالکل ٹھیک اور بھائی جان نے ایک اور دلیل دیتی ہے کہ عرب سے سارے جنازے مسجد چ لہٰذا یہ کہنا کہ مسجد سے جنازہ نہیں ہوتا میت نہیں لانی چاہیے ان میت ناپاک ہو جاتی ساری غلط گلاں ضروری نہیں لیکن چونکہ بندے دے کٹا مٹی پی جاتا ہے میت نو بندے نے اٹھایا بھی ہوگی تو خون کو کمی بیشی ہو جاتی ہے جی بندہ غسل کر لے تو بہتر ہے ضروری نہیں فرض نہیں اگر بغیر غسل کرنے تو نماز پڑھے گا تو بالکل جائز ہے جی قبر کٹ دیں کوئی ضروری نہیں نبی پاک نے کہتے نہیں فرمایا کہ من حفر قبر فلیغتسل جو قبر کھودے وہ غسل کرے یہ کہیں کوئی حدیث نہیں لیکن اگر بندہ الجھن محسوس کرتا ہے کٹا مٹی اتنے پی گیا تو کر لے ہاں جی لیکن ضروری نہیں پسینہ آیا کٹا مٹی جنہ پی گیا غسل اتنے لازم کوئی کی کیا جی باہر کتنے جی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ثابت نہیں کرنی چاہیے وطرہ دی قنوت وطر دے بارے اللہم اہدنی فی من ہدایت یہ کوئی جھگڑے والا مسئلہ نہیں
صحیح جڑا مسئلہ نا سنن نسائی جی کان نبی صلی اللہ علیہ وسلم یقنط فی الوتر قبل الرکوع. ادھر دیکھو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہم اہدنی فیمن ہدیت وعافنی فیمن عافیت. آہستہ آواز دینا تے بغیر ہاتھ چکن تو قل هو اللہ تو بعد اے طریقہ سب تو بہتر. رکوع تو پہلے قل هو اللہ تو فوراً بعد میں پڑھ کے دس دیا پھر اس کے بعد اللہ اکبر کہہ کے رکوع کرو پھر اٹھو پھر نماز مکمل کرو. البتہ کوئی بندہ رکوع تو بعد کرتا ہے ہاتھ چوکے کرتا ہے یہ طریقے صحابہ تو منقول نے. المغنی ابن قدامہ بہت بڑی فقہ کی کتاب ہے وہ صحابہ دے اثار بھی مل جاندے نے ایک ہور روایت کو استدلال بھی مل جاتا ہے. باقی ساریاں صورتاں جائز نے جھگڑنا نہیں چاہیے. افضل تے بہتر یہی ہے کہ ہاتھ بھی نہیں چکنے تے دعا بھی رکوع تو پہلے کوئی حرج نہیں. اگر بندہ وتر دی نماز ادھر ویکھو دعا پڑھنی بھول گیا ہے یا انہوں دعا آندی نہیں وتر دا پھر بھی ہو جائے لیکن ایک گل ذہن چ رکھ لو وتراں دی دعا بڑی بڑی دعا ہے بڑی جامع دعا ہے. حضرت حسن کہندے نے علمنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمات اقولهن فی قنوت الوتر. مینوں میرے نانا جان نے آکھیا سی حسن تینوں میں ایک دعا سکھا چلا تے اے وتر دی نماز پڑھیا کر تے یہ بڑی جامع دعا بھی یاد کرنی چاہیے. باہروں خریدو نا کتاب الاذکار میں اعلیٰ ایڈیشن بھی لے کے آیا سادہ ایڈیشن بھی لے کے آیا. ایک دی قیمت تقریباً قیمت ہے 200 250 300 400 ہدیہ ایک دا اسی 100 روپیہ رکھیا ہے ایک تیناں کلراں دے اندر وہ ہدیہ 200 روپیہ رکھیا ہے. وہ کتاب بیڈ تے رکھو دفتر رکھو وہ میں جادو تو بچن دے اذکار دکھاں تو بچن دے اذکار بندش تو بچن دے اذکار نبیاں دے اذکار نماز تو بعد دے اذکار نماز دے اذکار صبح دے اذکار شام دے اذکار سونے دے اذکار. میں ماشاءاللہ 2.5-3 سال ہوتے تھے محنت کر کے وہ کتاب الاذکار مرتب کی تھی. چند نسخے انشاءاللہ تمہیں باہروں مل جان گے بہت بڑا خزانہ حاصل کرو. باقی میرا ارادہ ہے چونکہ ساتھیوں نے دعا دا کیا ہے مسئلہ ایک سن لو ترمذی دی حدیث ہے دعا کرتا ہے جڑا بندہ اٹھے تھلے کھبے سجے ویندا ہے نبی پاک نے فرمایا اللہ دی دعا نہیں قبول کرتا. لہذا کرسیاں تے بیٹھے ہو مزدور لوگ اللہ کو دیہڑی منگن لگے ہیں پورا ٹل لا دیو کہ اللہ اسی تیرے توحید پرست بندے ہیں سر دے والا تو لے کے پیراں دے نواں تک گناہاں وچ ڈوبے ہیں کوئی کرتوت ساڈے اندر نہیں. اللہ ساڈا کوئی عمل اپنی بارگاہ وچ قبول کر کے ساڈے گناہ معاف کر کے پریشانیاں ٹال کے اللہ سانو اپنی جنت دا مہمان بنا دے. ایک مسئلہ تسی کیتا ہے کرسی تے نماز پڑھن والا پیغام چینل تے مباحثہ ویکھیا ہے کہ کرسی دے اگے جڑی سپورٹ بنی ہوندی ہے بورڈ بنیا اودے اوتے سجدہ کرن تو منع کیتا گیا ہے اس مباحثے دے اندر کہ اودے اوتے سجدہ نہیں کیتا جا سکتا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے کسی شخص نے تکیے دے اوتے سجدہ کر رہا ہی تکیہ تھلے رکھ کے کسی مجبوری دے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اودا تکیہ کھینچ کے پیچھے چھوڑ دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تقریباً سارے ساتھیاں سنی لیا کرسی جگہ ایک جگہ بڑی ہوندی ہے میں سمجھنا اتنے سر رکھنے کی کوئی ضرورت نہیں تکلف ہے. باقی اگر اتنے بھی سر رکھ کے سجدہ کرتا ہے جو بھی رب نوں سجدہ ہے دیکھو نا کلینا تے سجدہ ہوتا ہے نا وہ ایک چیز ہے لکڑی بھی ایک چیز ہے اتنے بھی جائز ہے. باقی ہمیشہ کی گل ذہن چ رکھ لو جنہ مسئلے کوئی تھوڑا بہت فقہی اختلاف ہو جاوے نا وہ کوئی ایڈے جھگڑی والی گل ہے جنوں وہ بہتر سمجھدا ہے وہ کر لے. جیڑا میری بات میں اتفاق کرتا ہے میں دس چھڈیا کہ اگر کوئی چارہ نہ ہوئے تو کرسی سے کر سکتا ہے. باقی تھوڑی اگے لکڑی بتائے وہ تے سیدھا کرنے والا تکلف ہی ہے نہ کرے لیکن اگر کرے گا تو وہ بھی جائز ہے انشاءاللہ وہ دے بھی دلائل موجود ہیں. مثال طور سے تمہیں میں دلیل دینا کئی بندے رکوع تو اٹھ کے ہاتھ بن دے کہ نہیں وہ جھگڑن والی کوئی گل نہیں. ایک حدیث ہے وہ مفہوم چ اختلاف ہے جڑی انہوں نے روایت دسی ہے کئی انہوں ضعیف آندے نے کئی صحیح آندے نے. لہذا اگر کوئی مجبوری ہوئے تو کرسی سے بیٹھ کے بندہ نماز پڑھ سکتا. غیر مسلم نہ بیٹھ کے کھانا جائز ہے لیکن وہ گھر کھان لگے یہ تھوڑی تسلی کر لو کہ وہ کتے شراب یا سود کا گوشت حرام چیزاں بھانڈیاں چ نہ پاؤندے پکاؤندے ہون. باقی غیر مسلم نہ کھانا پینا جائز. باقی جڑے قادیانی نے یہ بڑے خطرناک قسم کے لوگ نے انہاں نے جنہ بائیکاٹ کر سکتے ہو کرو کیونکہ عام کافر کافر ہے تے قادیانی بدترین کافر ہے. کیڑے کافر نے بدترین تانوں ایک لاکھ روپے دا نقطہ دے کے چلنا فری اچھی بولو کیڑے کافر نے بدترین. کیوں کوئی یہودی جھوٹے نے انہاں دا نبی سچا ہے حضرت موسیٰ سچے نے کہ نہیں. سائی جھوٹے نے تے حضرت عیسیٰ سچے نے
تے قادیانی بدترین نے آپ بھی جھوٹے نے تے گونج پا دیو انہاں دا نبی بھی جھوٹا لہذا بدترین نے اس وجہ تو بدترین کافر نے تے میٹھے بن کے نا میٹھے بن کے ایسے چھری پھیر دے نے استغفر اللہ کئی بندے انہاں دے دامن چ آ جاندے لہذا انہاں شریراں تو بچو کسی نے ہور مسئلہ پوچھنا ہے میں اللہ دے فضل نال بیٹھا تے دعا تو بعد پوچھ لیو دعا کرو اللہ پاک سبنا دے حال تے رحمت فرمائے اگر کوئی ٹیک چھوڑ سکتا ہے تے ٹیکاں چھوڑ دے ماما بہنا دھیاں دی خدمت بھی گزارش ہے دعا دا کیا جائے تے دعا کرنا ہے بھی نبی پاک دی سنت ہے دعا کرو اے سال بعد جڑی کانفرنس ہوندی ہے اللہ اگلے سال تک اس پنڈ نو تے کبھیوں سچیوں جتھوں آئے ہو اللہ ہر جگہ اس پنڈ کانفرنس دیاں برکتاں تے رحمتاں پہنچاوے اور اللہ دی برکت نہ سانو معاف فرماوے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اے میرے اللہ نور دا ویلا ہے تہجد دا ویلا ہے اللہ جڑے تیرے بندے تے بندیاں دعا کر رہے ہیں اللہ انہاں نوں موت تو پہلے عرفات دی حاضری نصیب فرما اللہ انہاں نوں کعبۃ اللہ دے طواف نصیب فرما مسجد نبی دی حاضری نصیب فرما اللہ انہاں جو جے کول باپ نہیں او دے باپ دی قبر نوں جنت دا باغیچہ بنا اللہ جے کول باپ نہیں او دے توحید پرست باپ دی قبر نوں جنت دا باغیچہ بنا جے کول ماں نہیں اللہ او دی ماں دی قبر نوں جنت دا باغیچہ بنا جنہاں دے بھیڑاں بھائی رشتہ دار پیارے فوت ہو گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغیچے بنا جنہاں دے ماں باپ بیمار نے اللہ شفا عطا فرما یار میرے سارے بھرا ایک دعا کرو اللہ سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کرے اللہ سانو معذوری تو بچائے اللہ سانو محتاجی تو بچائے اللہ جنہ دیا تیاں جوان نے مناسب رشتے مہیا فرمائی جنہ دیا پہنا جوان نے اللہ مناسب رشتے مہیا فرمائی اللہ تیاں ونو اکھاں ٹھار دے اللہ پترہ ونو اکھاں ٹھار دے اللہ سی رہیے نہ رہیے ساڑیاں تیاں تے پترہ نو پائی ٹائم دا نمازی بنائے اللہ ساڑیاں تیاں تے پترہ نو پائی ٹائم دا نمازی بنائے یا اللہ رات دے دن بج گیا نے ساری رات انہاں دین دیاں گلاں سنیاں نے کوئی پھلاں دے ہار لے کے نہیں سی کھلوتا اے تینوں راضی کرنا ہے بزرگ نوجوان بچے میری تیاں بہناں ماواں اللہ پاک نے سبنا دا آنا قبول فرما لے اللہ نجات دا ذریعہ بنا دے ہدایت دا ذریعہ بنا دے اللہ توحید دی سمجھ دے دے سنت دی سمجھ دے دے اللہ ذکر دی سمجھ دے دے اللہ سارے سارے دے حالات تے رحم کر دے اللہ ایدی کانفرنس اندر اگر کوئی ساڑھے کو کمی رہ گئی ہے تو اللہ سانو معاف کر دے اللہ اگر کوئی کمی رہ گئی ہے تو معاف کر دے کسی بھی عالم دے پوچھو کوئی بھی چنگا بول نکلے ہے اللہ پسند آ گیا ہے وہ دی برکت نہ سانو معاف کر دے ہندوان واسطے بد دعا کرو یا اے جڑے ہندو کشمیر سے ظلم کر دے نے اللہ انہاں دا بیڑا گرک کر دے اللہ انہاں دے ہاتھ شل کر دے کشمیری بھیڑا دی مدد فرما کشمیری ماما دی مدد فرما کشمیری مظلومہ دی مدد فرما اللہ پاک اپنی رحمت دے نال اپنے فضل و کرم دے نال اپنی خاص توفیق دے نال عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیل تو بچا اللہ سانو اپنے فضل نہ غنی کر دے یا اللہ جڑا بھی دکھی پریشان بیمار آیا ہے کسی بھی مصیبت اندر اللہ رحم کر دے اللہ تیری عزت دی قسم ہے تیرے در تو علاوہ در کوئی نہیں تے اللہ تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں
کوئی آس امید نہیں سانو کسی کو، صرف تیری رحمت کی آس امید ہے۔ اللہ ساڈا بیڑا پار کر دے، سانو اللہ معاف کر دے، ساڈے معاملے آسانی کر دے، مقروضاں دے قرضے ادا کر دے، اللہ پریشاناں دی پریشانیاں دور کر دے، اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے۔ اللہ نور دا ویلا ہے، اللہ اج تو بھی جاگ رہا ہے جڑا بڑا گھٹ جاگدا ہے، اللہ بہن دا مل پا دے، اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے، زندگی رحمت والی دے دے تے موت شہادت والی دے دے۔ یار ایک دعا کرو ہاں اللہ کو، اللہ زندگی دی آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق دے دے۔ یا اللہ میں کئی بزرگ دیکھے ساری زندگی نمازاں پڑھتے رہے، آخر عمر جا کے معذور ہو گئے، کئی سال مسیحے نہیں جا سکے، اللہ انہاں تے بھی رحم فرما۔ تے یا اللہ ساڈا دل کردا ہے سانو زندگی دی آخری نماز بھی جماعت نہ پڑھائے، اللہ سانو وضو دی حالت موت نصیب فرما، اللہ وضو دی حالت موت نصیب فرما، اللہ ساڈی زبان تے کلمہ جاری فرما، اللہ ساڈے دلاں نوں نرم فرما، اللہ ساڈے دلاں نوں پاک فرما۔ یا اللہ اے سارے میرے ورگے گناہگار تے نہیں بیٹھے، بڑے بڑے تجدید گزار نیک بزرگ بھی میں ویکھ رہا، اللہ انہاں دی برکت نہ سانو معاف کر، اپنی رحمت نہ سانو معاف کر، اللہ ساڈے گھراں دے حالات بہتر کر، جنہاں گھراں وچ لڑائی جھگڑے بد زبانیاں گالاں دل دیاں سختیاں موڑ قدورتاں گھر کالے نے جہنم خانے بڑے پے، اللہ گھر والیاں نال پیار کرن دی توفیق دے، گھر والیاں نال اچھا سلوک کرن دی توفیق دے، جڑے گھراں وچ گالاں کڈدے نے ظلم کردے نے موڑ وکھاندے نے زیادتیاں کردے نے تانے ماردے نے، اللہ انہاں نوں ہدایت عطا کر دے، 4 دن دی زندگی ہے ہس وس کے گزارن دی توفیق دے دے، اللہ پائی ٹائم دا نمازی رکھی تے اللہ تعالیٰ سانو اپنی رحمت نال معاف کرے۔ ساتھیاں نے جو محنت کی اللہ تعالیٰ اپنی رحمت نال قبول فرما۔ آج دے جلسے جنہیں جو بھی تعاون کیتا ہے، کسی نے ککھ بھی توڑ کے سیدھا کیتا ہے، اللہ اودی بھی مدد کر دے، اللہ ساڈے سارے تے رحم کر دے۔ انہاں ویراں بھراواں بڑے جذبے نال دین دیاں گلاں سنیاں نے، اللہ عمل دی توفیق عطا فرما، جہنم تو بچا، اللہ جنت عطا کر۔ فرشتے ہو ساڈے اللہ نوں ساڈا پیغام دے دیو، اے بندے جنت مانگدے سن تے جہنم تو پناہ مانگدے سن، اللہ سانو جنت دے دے۔ اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک جنت الفردوس، یا عزیز و یا غفار ادخلنا الجنت مع الابرار، یا عزیز و یا غفار ادخلنا الجنت مع الابرار، ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما، ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ اللہ جہنم دا عذاب چمٹ جانے والا عذاب ہے، اللہ جہنم دی تتی لو تو بھی بچا کے رکھے، اللہ خالی نہ لٹائی، سب دا بیڑا پار کر، اس پنڈ نو اللہ چوری ڈکیٹی لڑائی جھگڑے تو محفوظ فرما، اس پنڈ تے اپنی آرام عطا فرما، ایتھوں دیاں مسجداں اللہ نمازیاں نال آباد فرما، ایتھوں دے گھر آباد فرما، ساڈا ایدا پروگرام قبول فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلی اللہ علیہ وسلم۔ سارے ساتھی کوشش کریو کہ باروں کتاب حاصل کریو، میں کوشش کراں گا بھائی بلال صاحب کو کچھ نسخے بھیج دیاں گا، جننے کے نسخے نے وہ ساتھی حاصل کریں۔